إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين برادران اسلام، معزز سامعین حضرات،
ہر قسم دیاں حمداں ثناواں تعریفاں کبریائیاں اللہ رب العزت واسطے جس مالک نے اپنی رحمت فرمائی اور بڑی عظمت والے دن اج جس طرح 9 ذوالحج دا دن ہے ساڈی زندگی اندر آیا اور خاص فضل فرما کے جمعے واسطے اپنے گھر اندر اکٹھا فرمایا۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون۔ حضرات جس طرح کے ذوالحج دا مہینہ ہے، پہلا عشرہ ہے، آج 9 ذوالحج ہے۔ آج دا دن او دن ہے جس دن دے بارے آقا علیہ السلام نے فرمایا ہے کہ سال دے جتنے دن نے ہر دن تو سب تو زیادہ اللہ تعالیٰ آج دے دن 9 ذوالحج نو لوگاں نو جہنم تو آزاد کر دینے۔ دعا فرماؤ اللہ الرحمن سانو بھی انہاں لوگاں دے اندر ہی شامل فرما کے جہنم تو آزادی نصیب فرمائے۔ حضرات لوگ بڑے ذوق شوق دے نال ماشاءاللہ قربانی دے جانور لے رہے نے، کئیاں لے نے۔ اللہ الرحمن دے کولوں جدو جانور قربانی دا لوو تے نال دعا کریا کرو اللہ لے تے لے آئے لیکن اپنی عدالت دے اندر قبول و منظور بھی فرمائی۔ اسی حوالے دے نال چند باتاں گزارش کرنا چاہنا۔ حضرات قربانی اکثر کئی ایسے لوگ دیکھے نے کہ اللہ الرحمن دی خیر ہے، اللہ دا فضل بھی ہے، لیکن این ٹائم تے عید تو چند دن قبل اگر تھوڑے جے حالات تنگ آگے تے بندہ قربانی نو چھڑ دیندہ ہے۔ اے بات درست نہیں، غلط ہے، کیونکہ اللہ نے قربانی نو فرض کیتا ہے۔ بلکہ حدیث اندر تے اس طرح دے الفاظ نے، آقا علیہ السلام نے فرمایا ہے مسند احمد دے اندر، من وجد ساعتن فلم یزخی فلا یقربن مصلانا۔ آقا فرماندے نے جیڑا بندہ قربانی دی طاقت رکھ دے تے جان بوجھ کے نہیں کردا او بندہ ساڈی عیدگاہ ول نماز ادا کرن واسطے نہ آئے۔ قرآن پاک اندر اللہ نے اعلان فرمایا، اللہ فرماندے نے قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔ کہو ہاں پھر سبحان اللہ۔
گرمی اندر بندہ گرم ہوندا ہے تے دین دے معاملے چ بندے نوں سگوں گرم رہنا چاہیے. پھر کہو ہاں پیار نال ذرا سبحان اللہ. اللہ تعالیٰ نے قرآن دے اندر اعلان فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو. اللہ کا دا اعلان ہے فرمایا ان صلاتی اللہ میری نماز تیرے واسطے بے نال فرمایا ونسکی اللہ قربانی تیرے واسطے بے. ان نسکی نہیں اللہ نے قرآن اندر جیڑا اعلان فرمایا ہے ایدہ لغوی معنی کیے نسکی کنو کیا جاندہ ہے. نسکی جیڑا اللہ نے قرآن دے اندر جیڑے الفاظ بولے نے ونسکی اے جیڑے چاندی دے ٹکڑے ہون چاندی دے چھوٹے چھوٹے پیس کیتے جان اونا پیسانو پٹھی دی اندر ڈال دیتا جاوے تے اونا پیسا تو میل کچیل ختم ہو جاندی ہے شی بالکل انج صاف چاندی دے ٹکڑے ہو جاندے نے. اللہ تعالیٰ نے فرمایا ونسکی میرے آقا کہہ دیو میری قربانی تو ہاڈے واسطے بے وہ جیڑے چاندی دے ٹکڑیاں پٹھی اندر پا کے صاف کیتا جاندہ ہے انہوں عربی دی اندر کہندے نے نسکی. تے جیڑا بندہ اللہ دے رستے دی اندر قربانی دا جانور ذبح کردہ ہے اللہ دی راہ اندر قربانی والا جانور جیڑا ذبح کر دیندہ بے اللہ پاک اسی طرح انہوں گناہاں تو صاف تے پاک کر دیندے نے. اتنی عظمت قربانی دا جانور ذبح کرن دی. ان ذرا میرے پیغمبر علیہ السلام دی حالات زندگی تے نظر مارے آجے میں اور تسی اپنی زندگی تے حالات تے نظر مار کے دیکھئے ذرا غور کر کے دیکھئے آجے توجہ کرے آجے. آقا علیہ السلام سونے پیغمبر علیہ السلام دی زندگی میں قربان جاما صحیح البخاری دی اندر حدیث آن دیئے آقا علیہ السلام جیڑے نے سونے پیغمبر آپ دے زندگی دے حالات کیسے نے کیونکہ ہر انسان دے صدا ایک جیسے حالات نہیں رہندے. میرے پیغمبر نے اپنی زندگی دا دنیا دی اندر بچپن گزارے ہے اپنی زندگی دا لڑکپن گزارے اپنی زندگی دی جوانی گزاری اپنی زندگی دا بڑھاپا گزار کے تے انگ انگ دنیا تے گزار کے دس چھڑیا. کوئی بندہ اے بات نہ کہہ سکے کہ بچپن اندر اس وجہ تو اے معاملہ اس طرح ہو گیا ہے لڑکپن اندر نہ سمجھی دی اندر معاملات بگڑ گئے نے نوجوان جذباتی خون گرم اس وجہ تو دین تو دور ہو گیا ہے. میں آقا دی شان عظمت تو قربان جاما میرے پیغمبر نے دنیا اندر رہن دا طریقہ سلیقہ سمجھا کے دسے ہے کہ اے میرے ماننے والوں میرے پروانیوں میرے امتیوں جوانی میرے تے بھی آئی ہے جویں عام کوئی بزرگ ہوئے نا او دا پتر اپنے باپ نو تنگ کرے گھرم درو دے لامبے تے لوکاں دے شکوے شکایتاں آن تے باپ اپنے پتر نو کول بٹھا کے تے آکھیا کر دے میرے پترا بچپن میں بھی گزارے آئی اسی گاؤں دے اندر اسی علاقے دے اندر اسی شہر دے اندر اس علاقے اور اپنے اسی خاندان قبیلے دے اندر میرے تے بھی یہ وقت آیا سی لڑکپن دا میں لڑکپن دی زندگی بھی گزاری اپنے برادری دے اندر نوجوانی دی زندگی بھی گزاری اپنے خاندان دے اندر لیکن آج تک کسے نو جورت پیدا نہیں ہوئی تیرے باپ دی کوئی ایسی حرکت نو نوٹ کر کے برادری دے اندر گندیاں کیتا جائے خاندان دے اندر برا آکھیا جائے یا غلط آکھیا جائے بیٹا اس طرح نہیں اس طرح زندگی گزارتے جدے نال دنیا آخرت چا اللہ اس طرح عطا فرماندے نے. اسی طرح میرے پیغمبر نے دنیا تے وقت گزارے ہے سدا ایک جیسا دور نہیں رہندا کتی اللہ خوشحالیاں عطا فرماندے نے کتی اللہ مال عطا فرماندے نے تے مال کھو بھی لیندے نے کتی اللہ اولاداں دا عطا کردے نے کتی اللہ بادشاہتاں عطا کردے نے کتی اللہ سرداریاں عطا کردے نے. لیکن جڑی گل میں دسنا چاہنا میرے پیغمبر نے تربیت سے آبادی کی فرمائی ہے کہ جدو زندگی دا وقت تے عرصہ دنیا دی اندر گزاریے اور اپنی زندگی دی اندر حالات تنگی دے آ جان حالات پریشانی اور مشکلات دے آ جاننا او دی وجہ تو دین نہیں چھڑنا چاہیے دا او دی وجہ تو جڑے قرآن و حدیث دے احکامات نے انہاں نو نظر انداز نہیں
کرنا چاہیے دا ہن ذرا اپنی زندگی تے نظر ماریے پھر آقا دی سیرت تے نظر ماریے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم صحیح البخاری دی اندر حدیث ہے آقا علیہ السلام دی ازواج متخرات دے وچوں حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے سونے پیغمبر نہ گھر دی اندر آئے زندگی دے حالات دیکھے آجے پھر اپنے حالات دیکھیے ایویں کہہ دینے اس سال میرے وسائل اتنے درست نہیں قربانی نہیں دینی میرے پیغمبر علیہ السلام دی زندگی دا عالم کیے میرے آقا گھر جاندے نے آکھ دینے نہیں عائشہ کچھ کھان واسطے بھی ہے ویتے نہیں میرے آقا نو امی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے آقا جی گھر اندر چیز کوئی نہیں اللہ دی قسم دے پڑھو صحیح البخاری دی اندر واضح روایت آندیے آقا علیہ السلام نو نا سونے پیغمبر دی بیوی آندیاں نے کوئی چیز نہیں ایک نہیں دو نہیں پانچ نہیں 10 نہیں بلکہ 16 مرتبہ میرے پیغمبر بار بار کر جاندے نے نہیں ایسا کچھ خان نو چیز ہے تے دے دے حضرت امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے جدوں 16ویں مرتبہ کر آئے نے اور 15 مرتبہ ہو کے چلے جاندے نے ایک انصاریاں دی عورت آئیے منو 7 کھجوراں دے کے جاندیے میں کیا آقا بار بار آ کے پوچھ رہے نے نہیں ایسا خام نو کچھ ہے ویتے نہیں میرے پیغمبر دی بیوی نے گھر دی اندر کھجوراں رکھیاں نے 16ویں مرتبہ جدوں کر آئے نے میرے آقا نے پوچھیا کہ کچھ خام نو ہے ویتے نہیں امی عائشہ نے کھجوراں پیش کر دیتیاں نے یارو جیڑی گل میں دسنا چاہنا جیڑے نبی داساں کلمہ پڑے آبے دیکھ لو کفیت کیے دیکھ لو حالت کیے 16 مرتبہ کھانا پوچھئے کھانو کچھ نہیں ملیاں نے تے چند کھجوراں ملیاں نے لیکن اللہ دی قسم دے جدوں میرے اللہ دے قرآن میرے اللہ دے اپنے پیغمبر نو اعلان فرما دیتا ہے والی کلی امت جالنا منسا کلی یذکر اسم اللہ اللہ نے آکیا نہ سونی اسا قربانی فرض کر دیتی ہے 23 سال میرے پیغمبر نے گزارے نے ایک بھی ایسی عید نہیں جس موقع تے میرے پیغمبر کوئی جانور اللہ دی راہ اندر عید تے ذبح کیتا ہوئے اے کر دے حالات اے کفیت بلکہ میں قربان جاواں صحابہ صفا دے وچوں میرے پیغمبر دے مہمان نے میرے پیغمبر دے مہمان نے جو نماز اندر کھڑے نے ایک صحابی روایت ہے بھی صحیح البخاری دی اندر ہے ایک صحابی جیڑا ہے زمین تے گر جاندا ہے نماز تو فارغ ہوئے نے پکڑیا اٹھایا جاندا ہے یار کی مسئلہ بنے ہے زمین تے گر گئے ہیں آخدہ کئی دن ہو گئے نے کھان نو کچھ لبائی کوئی نہیں یارو جیدہ مہمان ہندے او دے دل دے چاہ ہندے نے تے خوشیاں ہندیاں نے آن والا مہمان میرے او دی اچھی انداز نہ دیکھ بال کران اللہ جاندہ او دے میار دے مطابق بندہ مہمان نوازی کر دے عام بندہ خیر عام کھانا چل جائے گا اگر او دے تو ذرا اتلے سٹیپ دا بندہ اچھی انداز نال مہمان نوازی کہ جیڑا دیندار ہوئے او دیاں مہمان نوازیاں لوگ چاوانل کیتا کر دینے میرے پیغمبر دا مہمان پکھ دی وجہ تو زمین تے گر گیا ہے لیکن میرے پیغمبر کل کر کھان نو ہندہ تے مہمان نو بھی دین دے ویسے آقا دی عظمت شان کیے میرے آقا علیہ السلام نو اللہ نے آکیا سونے آجے کمیں مال کمیں دولت کمیں اے اوہد پہاڑ نو تیرے لئے سونا بنا دے ماں میرے آقا نے مال دی خواہش نہیں کی تھی سانو دسنا چاندے نے کہ میرے پروانے ہو بھکیا رہنا پوے تیرے پوو لیکن جیڑیاں اللہ نے احکامات بیان فرمائے نے انہاں دی نبی نہ کرے آجے انہاں چیزاں نو نہ چھڑے آجے صحابہ دی کفیت کی ہمدی ٹھڈوں پکھے تے پیروں ننگے ٹھڈوں پکھے تے پیروں ننگے تے بدن دوالے لیرا اللہ توکل ٹر دے جاون اللہ توکل ٹر دے جاون
کرن جنگ شریرا بھوک لگے تا درختوں پتھر توڑ شتابی کھاندے جس دم پڑھن قرآنی ایتاں پاکے یاد نہیں رہندے حالت میرے پیغمبر دے صحابہ دیئے اللہ جاندہ کھان نو کچھ لبے یا نہیں لبا میرے آقا نے جدو عظمتہ بیان فرمائیاں نے مختلف روایات آندیاں نے میں دیکھ روایت پڑھیے میرے آقا فرماندے نے جیڑا پل سرا دے تلوار نالو تیز سوار نالو بری کے جیڑے جانور سبا کرن والے کئی انہ تے سوار ہو کے گزر جانگے اے عظمتہ قربانی والے جانور دیاں نے لیکن اللہ جاندہ کر اپنے 2 لاکھ دا مال بجے 5 لاکھ دیاں مجاں بجیاں نے گاواں کارمدر موجود نے 10-20 لاکھ دی زمین اپنے نہ ہے وے 20-30 ہزار روپیہ مہینے دا آ رہا وے اے دے باوجود ساڈی حالت کیے حالات بڑے تنگ نے حالات بڑے تنگ نے کی کریے پوری پہ ہی نہیں رہی او میرے ویر اللہ دا شکر کرنا انہاں کول کچھ جنہ دے اپنے ذاتی مکان کوئی نہیں اے اللہ نے تینوں اپنا ذاتی مکان دیتا ہے خالی مکان ہی نہیں تینوں کوئی زمین دا ٹکڑا بھی تے دیتا ہے خالی زمین ہی نہیں اللہ نے مال بھی تے دیتا ہے اگر نہیں تے ایسے وسائل تے ہے انہیں جڑی تیرے کول مدن جڑی تیرے کول آمدنی آ رہی ہے ضروری جے قربانی جان بوجھ کے چھڈن والا آقا فرماندے نے ساڈی عیدگاہ دے ولے نہ آن ساڈی عیدگاہ دے ولے ساڈی عیدگاہ دا نماز واسطے نہ آن ہن جانور قربانی دا لے لیا بے جانور قربانی دا لے کے تی انہوں ذبح کیویں کرنا وے او دے بارے ذرا غور کریا جے توجہ کریا جے حضرات ذرا توجہ فرمایا جے عام جڑیاں روایات نے کئی ایسیاں چیزاں نے اسی جانور قربانی دا اللہ واسطے ذبح کرنے لیکن او دی اندر اپنیاں من مرضیاں شامل کر لینے دین اندر اپنی مرضی آ گئی اللہ دی قسم اس جانور ذبح کرم دا فائدہ ہی کوئی نہیں کیونکہ اللہ واسطے کرنا تے کام بھی ہوئے جویں اللہ نے دسیا تے آقا نے کر کے دکھایا ہے عام روایت مشہور ہے اے جی جڑے جانور نو ذبح کرنا ہے جڑی چھری دے نال کرنا ہے او تے چھری دی اندر 3 کل ہونے چاہیے نے 3 کلاں والی پیدل خبراں دے کوئی روایت نہیں جے آندی بلکہ میں قربان جاواں جڑے حدیث اندر الفاظ نے میرے آقا علیہ السلام نے سنگاں والا ایک لیلا منگوایا سنگاں والا منگوایا ہے او دا سینہ جڑا ہے او بھی کالا ہے پیر بھی کالے نے چہرہ بھی کالا ہے اس طرح دا بڑا سونا جیا بکرا لیلا لگدا ہے میرے آقا نے منگوایا تے نال فرماندے نے یا عائشہ تو حلم المدیت ثم قال استحزیہا بحجرن چھری لے کے آنا تے چھری نو پتھر دے اتے رگڑ کے تیز کر کے لے آنا تیز کر کے چھری لے آندی گئی ہے جڑے جانور نو ذبح کرنا ہے جڑے آلہ جڑی چھری دے نال کرنا ہے اس چھری نو اچھی طرح تیز کر لینا ہے ہم ذرا ایک بات تے غور کرے آجے عام کی طریقہ کار چلدا ہے جی جڑی عورت او ذبح نہیں کر سکتی عورت جانور ذبح نہیں کر سکتی بلکہ میں قربان جاواں میرے پیغمبر دا پروانہ صحابی جے حدیث صحیح البخاری دی اندر ہے حضرت ابو موسیٰ عشری رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا پروانہ صحابی ہے آپ نے اپنیاں بیٹیاں نو حکم نہ کیا پتر جڑی قربانی تساں کرنی ہے انہوں ذبح بھی تسی کریا کرو عورت جڑی ہے جانور ذبح کر سکتی ہے بلکہ کوشش کرے بجائے کسائی تو کرام دے یا کسے ہمسائے تو کرام دے آپ چھری پھیرے اتنا مشکل کام نہیں جے اتنا مشکل کام نہیں جے غور کرے جے کس طرح مشکل کام نہیں جے میرے آقا علیہ السلام دا صحابی ہے حضرت کعب بن مالک رضی اللہ تعالی عنہ آپ دی ایک لونڈی ہے پہاڑاں دی اندر بکریاں چرا رہی ہے ایک
ایک بکری جڑی ہے مرن لگی ہے بالکل اس طرح جویں انہیں مر جانا ہے انہیں پتھر پکڑیا پتھر دے نال نام بسم اللہ جی واللہ اکبر پڑھ کے تے تکبیر پھیر چھڑیے تھوڑا جی خون نکل آندا ہے پوچھے آقا جی عورت نے اس طرح ذبح کیتا ہے پتھر دے نال تے لہذا کرن والی بھی عورت تے پتھر نال کیتا ہے آقا فرماندے نے ہر اس چیز نال دو چیزاں تو علاوہ ایک ناخن تے ایک دند انہاں دو چیزاں تو علاوہ جیڑی بھی چیز دے نال جانور دا خون نکل آوے او دے نال ذبح کرنا تہاڈے واسطے حلال کھا سکدے ہو عورت نے ذبح کیتا ہے میرے آقا نے کھان دیاں اجازتاں دے چھڑیاں نے پتہ چلیا کہ چھری دی اندر 3 کلاں دی شرط ہوندی میرے آقا پتھر نال ذبح کیتا جانور کدے اجازت نہ دیندے بلکہ 3 ایسیاں روایتاں آندیاں نے جڑی گل میں عرض کرنا چاہنا وا عورت جڑی ہے او بھی جانور نو ذبح کر سکدی ہے ہن ذبح کرنے تے ذبح کرن دا طریقہ کی ہے ذبح کرن دا طریقہ کی ہے میرے آقا علیہ السلام ابو داؤد دے اندر حدیث آندی ہے آپ فرماندے نے آقا علیہ السلام نے ان النبی صلی اللہ علیہ وسلم واصحابہ کانوا ینہرون البدنۃ معقولۃ الیسرا قائمۃ علی ما بقی من قوائمها رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے میرے آقا نے بکرا جڑا ہے بکرا میرے آقا علیہ السلام نے ذبح کرن دا طریقہ دسے ہے آپ نے ناپنا جڑا کھبا پیر ہے تے جڑا بکرا بے او دی گردن دے نال جتھے آ دے اگلیاں لتاں نے ختم ہوندیاں نے تے گردن شروع ہوندی ہے اس جگہ تے میرے آقا نے اپنا او دی گردن دے اوپر اپنا پاؤں رکھیا بے رکھ کے تے میرے آقا نے الفاظ پڑھے نے بسم اللہ واللہ اکبر بسم اللہ واللہ اکبر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کو بیان کر دینے میرے آقا نے تکبیر پھیری ہے اس حدیث تے الفاظاں دی اندر ایدی کوئی وضاحت نہیں آندی کہ قبلے والوں دا چہرہ ہونا چاہیے یا شمال جنوب مغرب اور کسے طرف ہونا چاہیے بلکہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کو بیان کر دینے بہتر وے او دا چہرہ قبلے دی طرف ہووے آقا نے تکبیر پھیری الفاظ پڑھے نے صحابی کہہ رہی ہے بہتر ہے او دا چہرہ قبلے دی طرف ہووے ای تم پتہ چل دے جدوں بکرا ذبح کرو چہرہ او دا قبلے دی طرف کر لو انہیں کہور باپ تے غور کرے آجے توجہ کرے آجے عام طریقہ کار کی ہندے عام طریقہ کار کی ہندے جدوں بندہ ذبح کر لگ دے اس تو پہلا کئی میرے کلمہ پڑھن والے مسلمان ویر پڑھ دینے بسم اللہ واللہ اکبر نال پڑھ دینے قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین کئی نال اگلی ایت بھی انی وجہت والی ایت بھی پڑھ لیندے نے اللہ دی قسم دے ذخیرہ حدیث دا مطالعہ کر کے ویکھ لو اور میں تے کہنا جے تجربہ کرنا ہوئے میرے پیغمبر دی زندگی دی اندر ایک نہیں کئی عیداں آئیاں میرے آقا دی سیرت اٹھا کے دیکھو بسم اللہ واللہ اکبر پڑھنے ملن گے پھر اس کے بعد میرے صدیق دا دور آیا 2 مرتبہ عید میرے صدیق دی زندگی دی اندر آئی اگر الفاظ ذبح دے موقع دے پڑھنے ملن گے بسم اللہ واللہ اکبر دے ملن گے میرے فاروق دا دور آیا اگر الفاظ ذبح دے موقع دے پڑھن دے ملن گے اگر عید دا موقع تے پھر بھی عید تو علاوہ ذبح کیتا تے پھر بھی الفاظ ہے ہو پڑھن گے بسم اللہ واللہ اکبر میرے عثمان دا دور آیا اللہ اکبر ایہی طریقہ کار ملے گا بسم اللہ واللہ اکبر سیدنا علی دا دور آیا اللہ دی قسم اگر جانور ذبح کیتے الفاظ ایہو پڑھے نے بسم اللہ واللہ اکبر میرے حسن دا دور آیا الفاظ ایہی ملن گے بسم اللہ واللہ اکبر میرے حسین دا دور آیا الفاظ ایہو ملن گے بسم اللہ واللہ اکبر جدو صحابہ میرے آقا تو عمل ملے بسم اللہ واللہ اکبر صحابہ تو عمل ملے بسم اللہ واللہ اکبر اہل
میرے آقا نے کر کے دس کے سانو سمجھا دیتا ہے۔ بسم اللہ کی واللہ اکبر دی الفاظ پڑھ کے چھری پھیرنی ہے۔ حدیث اندر الفاظ صحیح المسلم دی اندر آقا علیہ السلام جدوں اے الفاظ پڑھ لیندے چھری پھیر لیندے، ہن چھری کتھوں تک چلانی ہے؟ عام کی ہوندا ہے جدوں بندہ چھری پھیر دے او دا جڑا حرام مقصد وہ بھی کٹ دیتا جاندا ہے۔ کئی جڑے کول ہوندے نے کہندے نے چھری پھر گئی ہے جلدی دے نال دی تہم دا منک نہ توڑ دے وہ۔ اللہ جاندا ہے میرے پیغمبر دی تعلیم نہیں جے منع فرمایا ہے۔ زبا دا معنی کیے کہ خون بہانا، خون بہایا جاوے۔ اللہ اکبر، او دیاں رگاں کٹنیاں نے، ہڈی تک رگاں کٹنیاں نے، رگاں کٹنیاں نے تاکہ خون نکلے، خون نکلے، خون نکلن دے نال ہی او دی روح نکلے، خون نکلن دے نال او دی روح نکلے۔ یکدم انج تہنوں کڑاکا دے کے ختم نہیں کر دینا، منع کیتا ہے میرے آقا نے۔ میرے آقا دی تعلیم نہیں جے۔ اللہ اکبر، او دیاں رگاں کٹنیاں نے، ہڈی تک او دیاں رگاں کٹیاں گئیاں نے، اچھی طرح نو پکڑ کے رکھو، سارا خون نکل جائے، سارا خون نکل گیا، او دی روح نکلی ہے۔ پھر اگلا معاملہ جس طرح کرنا چاہندے ہو کرو۔ جدوں میرے آقا نے انج چھری پھیری ہے، پھر زبان تو کیڑے الفاظ پڑھے نے، آکھدے نے بسم اللہ بسم اللہ اللہم تقبل، بسم اللہ اللہم تقبل من محمد و آل محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا فرماندے نے اللہ تیرا نام لے کے شروع کیتا ہی، اللہ تیرا نام لے کے شروع کیتا ہے، تے میرے سونے مالکا، میرے سونے خالقا قبول کر لے میری طرفوں تے میری آل دی طرفوں۔ پتہ چلیا الفاظ پڑھنے نے بسم اللہ واللہ اکبر، چھری پھیر دیتی، چھری پھیر گئی ہے۔ اس تو بعد اللہ کو لو دعا کرنی ہے، جیڑا گھر دا سربراہ آوے باپ چھری پھیر آوے، چھری پھیر لئیے، پھر اپنا نام لے کے اللہ کو لو دعا کرے۔ جیڑا بھی نہ ہے بسم اللہ اللہم تقبل، جیڑا بھی اپنا نام مثال دے طور تے میرے والد صاحب نے انہاں دا نام محمد بشیر ہے، نام نہ لینا بسم اللہ اللہم تقبل من بشیر و آل بشیر، یعنی اللہ میری طرفوں تے میرے آل دی طرفوں قبول کر لے۔ اسی طرح ہر بندہ کوشش کرے اینا الفاظانو یاد کر لین، بالکل آسان نے، 3-4 لفظ نے تے اپنا ہی اگے نام ہے، اینا الفاظانو یاد کر لو۔ اگر چارے بننے یاد نہیں ہوندے، یاد دے ہو جانے چاہیے دینے، دنیا جہان دیاں ہر گلاں یاد ہو جاندیاں نے، لیکن ادھر توجہ نہیں کر دیتے، کہنے یاد نہیں ہوندیاں۔ ان الفاظانو یاد کر لو، چند لفظ نے بسم اللہ کی، اللہم بسم اللہ بھی سارے انومد ہے، اللہم بھی سارے انومد ہے، اگے وے تقبل، اگے تقبل دیا لفظ دیتی، اگو اپنا نہ لینا ہے، نال و آلی اپنی آل دا نہ لینا میں۔ حضرات الفاظ میرے پیغمبر تو ثابت نے، میرے پیغمبر نے پڑھن دا حکم دیتا بے۔ حضرات ان چھری پھر گئی ہے، جانور نو ذبح کر لے آوے، جانور نو ذبح کر لے آئے، انہوں دے گوشت دیاں واریاں گئیاں نے، وہ دے گوشت نو کیویں تقسیم کرنا میں، کیویں کرنا میں۔ ایک اور بات ذہن شی کرے آجے، کئی میرے کلمہ پڑھن والے مسلمان بھی راکھ دینے، اے جی عید دی نماز تو پہلا جڑا ذبح کر لوے او صدقہ وے، او صدقہ نہیں، عام گوشت صدقہ بھی نہیں، عام گوشت عام کی مشہور ہے کہ جڑا عید دی نماز تو پہلا ذبح کر لیا ہے او صدقہ بے، صدقہ انہوں نہیں کہہ سکتے، جیڑا صدقہ ہوندہ ہے آپ بھی نہیں بندہ کھا سکتا، جیڑا صدقہ ہوندہ ہے اپنے رشتہ دارانو صحب حیثیتانو نہیں کھلا سکتا، جیڑا صدقہ ہوندہ ہے مالدار لوگانو نہیں دے سکتا، صدقہ جیڑا غریبان دا حق ہے، صدقہ جیڑا مسکینان دا حق وے، تے جیڑا گوشت عید دی نماز تو پہلا ذبح کیتا گیا وے، عام گوشت صدقہ جیڑا وے
بندہ بیچ بھی نہیں سکتا جڑا عید دی نماز تو پہلا ذبح کر لیا ہے بندے دا دل وے بیچنا چاہے بیچ دوے بندے دا دل لے سارا صدقہ کر دوے بندے دا دل لے کھانا چاہندہ تے کھا لوے حدیث بڑی مشہور ہے میرے اور تسام دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا دے کول پروانہ آیا ہے عید دی نماز تو فارغ ہوئے نے آقا جی میرے گھر چلو میں پہلا کھانا کھلانا چاہنا اوہ علیہ تے قربانی دے جانور ذبح ہی نہیں کیتے آقا میں جدوں آیا ساں ذبح کر کے آیا ساں دو طرح دے الفاظ نے ایک ہے کہ آقا جی میں جاننا تھا غریباں چ سب تو پہلا میرا گوشت جاوے دوجی بات ہے وے سب تو پہلا تسی میرے کولوں آ کے کھاو میں تہاڈی دعوت کراں آقا فرماندے نے او تیرا عام گوشت ہے او تیری قربانی نہیں اگو تیری مرضی ہے انہوں صدقہ کر دے تیری مرضی ہے غریباں سے تقسیم کر دے حضرات ان پتا چلیا قربانی دی عید تو پہلے قربانی والا جانور جیڑا ہے انہوں ذبح نہیں کرنا اللہ دی قسم میں بڑے دکھ نال میں ایک بات کر لگا ہاں اللہ جاندا ساڈے مسلماناں دی اندر ہے چیز آ گئی ہے اللہ اکبر توجہ کرے آجے میں تے کہاں گا برادرانہ طور تے اج دا او دن میں جڑے دن اللہ اپنی بندیاں ناراضی ہوندے نے اج دا او دن میں جڑے دن اللہ جہنم تو آزاد کر دیندے نے اج دا او دن جدوں اللہ اپنی بندیاں تے فخر کر دے نے فرشتیاں نو آکھ دے نے ویکھ لے میرے بندے میرے نال پیار کنا کر دے نے میرے کلمہ پڑھن والے مسلمان ویر اج رب کولو توبہ کر لے اللہ دی قسم میں کئی ایسے اہل حدیث ویکھے نے ذوالحجہ دا چن چڑھ گیا تے اپنے سر دے وال کٹاندے نے قربانی بھی نہ کرنی ہے میں کئی ایسے حنفی برا ویکھے نے یارو کی آقا نال حنفیاں نو پیار نہیں آقا نال وہابیاں نو پیار نہیں آقا نال دیوبندیاں نو پیار نہیں کیوں آقا دی بات نو نظر انداز کرنے باپ دی گل آ جائے تے بڑی ترجیح دینے ماں دی گل آ جائے تے بڑی ترجیح دینے رشتہ داراں دی بات آ جائے ترجیح دینے آقا دی بات نو نہیں نظر انداز کر چھڑیا ہے اللہ اکبر ہماما تے نظر مار کے ویکو ذوالحج دا چن چڑھیا تیرے میرے ایمان دا تقاضا کی ہونا چاہیے سی کوئی بندہ دکاناں دا رخ نہ کردا دکاناں نائیاں نو مجبورن بند کرنیاں پیندیاں واقعی انہاں اندر ایمان دی حرارت موجود ہے انہاں دی اندر ایمان موجود ہے میرے آقا نے فرمایا جن نے قربانی والا جانور ذبح کرنا ہے او دے واسطے سب تو پہلی شرط کی ہے اپنے سر دے وال نہ کٹائے اپنے ناخن نہ کٹائے اپنیاں مچھاں نہ کٹائے اپنے جڑے بغلاں دے وال نہ اتارے زیر ناف وال نہ اتارے حتی یسخیہ دے الفاظ نے عید دی نماز تو بعد قربانی تک رک جائے انہیں ایک اور گل سمجھے آجے عام کیے عید دی نماز پڑھ کے تے ناخن کٹ لیندے نے لوگ اصل جڑے ہے دی اندر علماء دی رخصت لیکن جڑے حدیث دے الفاظ کیے نے حتی یسخیہ قربانی تک رک جاؤ چاہیے دعوے جنہیں قربانی دینی ہے قربانی کر کے وال کٹائے قربانی کر کے ناخن کٹے قربانی کر کے والا نو اتارے او میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو آقا دی تعلیم میں پہلا قربانی دا حق کیے اپنے سراں دے وال نہیں کٹانے اپنے ناخن نہیں کٹانے اگر اے غلطی ہو گئی ہے اج رب کولوں توبہ کر لئیے نہیں ہوئی اللہ دا شکریہ ادا کریے اللہ نائی نظر آندے نے حمام نظر آندے نے ساریاں چیزاں سہولتاں موجود نے لیکن سونیا مالکا میں تینوں راضی کرن واسطے وال بھی نہیں کٹے اللہ دی قسم دی اللہ گوشت نہیں جے ویندے اللہ خون نہیں جے ویندے میں تے کہنا اگر اپنے مالک نو آئی کہہ دئیے اللہ ویکھ لے تیری رضا دی خاطر وال چھڑ دیتے نہیں تیری رضا دی خاطر ضروری کم نے نظر انداز کیتے نے اللہ تو میرے تے راضی ہو جا جی اللہ کہہ دیتا میں راضیاں او دی دنیا بھی چنگی او دی آخرت بھی چنگی اللہ کے قادیاں مشکلانے حضرات جڑی گل عرض کرنا چاہنا دور نہ نکل جائے جدو میرے آقا نے عظمتاں بیان فرمائیاں صحابی ایک دل اندر جذبہ پیدا ہویا آقا لگا آقا جی
मेरे को घर अंदर एक ऊँटनी है दुध देने वाली, या बकरी है घर के अंदर दुध देने वाली, क्या मैं भी कुर्बानी दे देवा? ओही दे देवा। आका फरमाते ने ओ घर दे तेरे दुध दे इस्तेमाल वास्ते बे ना कर, लेकिन तू इंज कर ले, वाल ना कटाई, नाखन ना कटाई, मुछां दे वाल जेरे ना वाल, बगलां दे वाल ना उतारी। इस तो बाद कम कर लई, अल्लाह कुर्बानी दा सवाब अता कर देवेगा। इहदे अंदर बड़े भी शामिल ने, बच्चे भी शामिल ने, नौजवान भी ने। हजरात जानवर ज़िबा कर लिया वे, ज़िबा करम तो बाद अंदर ना जो ज़िबा कर लिया ना जानवर, जेड़ा आम साडा तरीका कार की है, असी ओदियां तीन ढेरियां बनाने आ, गोश्त दियां तीन हिस्सियां च तकसीम करने आ। ऐ शरीयत नहीं, दीन ऐ नहीं, एक हुंदा अल्लाह दी तरफों हुक्म के इंज ही करना है। एक वे दीन अंदर वैसी अल्लाह ने रुखसत दी। अगर बंदा, क्योंकि इहदे अंदर अल्लाह ने फरमाया आप भी खाओ, सवालियां नूं भी देवो, जेड़े नहीं सवाल करदे उन्हां नूं भी देवो, अपने रिश्तेदारां गरीबां मस्कीनां अंदर तकसीम करो। अगर बंदा ढेरियां बना भी लवे, इहदी कबाहत नहीं, इनू दीन दा हिस्सा समझ के नहीं, अपने ज़हन नू थोड़ा जिहा क्लियर करने वास्ते कि ज्यादा गोश्त घर ना रह जाए, या ऐ मैं हिस्सा कटना मेरे रिश्तेदारों के अंदर फलां फलां माड़े ने उन्हां लई, ते ऐ मेरे कोल गरीब आंदे ने आके सवाल करते ने, चौधरी जी, हजरत जी, फलां जी गोश्त दा पोरा रखिया जे ते दे देवो। इस तरह तरतीब वास्ते जे बंदा बना लवे, कबाहत ममानत नहीं। लेकिन अल्लाह जानदा कोर बात ते गौर करिया जे, तवज्जो करिया जे। अल्लाह अकबर, जेड़े जानवर दियां खल्लां ने, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने बयान फरमाया है, आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ियां खल्लां ने ओ मस्कीनां गरीबां दा हक है, मस्कीन लोकां दा हक वे। लेकिन साडे अक्सर उल्टी गंगा चली। कई ऐसियां मस्जिदां जिते पहले ही खतीब नाल तय हुंदा 10,000 तेनू तनखा देंगे, जेड़ियां ईद दियां खल्लां होणगियां ओ भी तेरियां। ओ यारो मैं भी मौलवी हां, लेकिन अल्लाह दी कसम मैं गल उसूल दी करना चाहना वा। ये जिम्मेदार अवाम जमात अवाम उन्नास होणगे, मौलवी दा हक नहीं जे खल्ला। इस ते एक होर बात ते गौर करिया जे, हुण ईद दे दिन ने ना आम लोकां ने कहना है जी रिफाए आम दा काम है, मुश्तरका काम वे, खल्ला इत्ते जी इकट्ठा कट्ठियां करनियां चाहने आ। मिसाल दे तौर ते इत्थे नाला बनाना है, या इत्थे पुली बनानी है, या इत्थे मुसाफिर खाना छत बनानी है, सारे वाली सांझ है, लिहाजा कल्ला कट्ठियां कीतियां जान। जेड़ा 2, 4, 5, 10,000 लेगा वही सही। या हस्पताल है जी गरीबां दा, मस्कीनां दा ख्याल करांगे, हस्पताल ली खल्लां दे देवो। अल्लाह दी कसम दे ज़खीरा हदीस दा मुतालिया करके वेख लवो, जेड़ा बंदा इस तरह हस्पतालां दे नाम ते दवे, रिफा अहमद दे हवाले नाल दवे, या वैसे कसाईयां नू दवे, या वैसे मौलवियां नू दवे, या मस्जिद दे अंदर ला दवे, ओदा जिम्मेदार होएगा जिन्हें खल दिती है। ए हक मस्कीन लोगां दा। बल्कि बाद मुफस्सिरीन ते लिखदे ने कि ए खल्लां जेड़ियां ने मदरसे दे अंदर भी ना दित्तियां जान, क्योंकि मदरसे खल्ला ना भी दित्तियां जानगियां, कई अल्लाह लोग पैदा करेगा जेड़ा मदरसे नाल तावन कर देवेगा। जेड़ा मुश्तरका कम हुंदा ओदे अंदर सारे ही मिल जांदे ने, लेकिन अल्लाह जानदा जिथे गरीब हुंदा उत्थे सारे कदे नहीं जे मिले। तजर्बा करके देख लो, अपने इसी गांव दे अंदर किसी एक गरीब का इंतखाब करके देखो, सारे ओदे नाल इत्तफाक नहीं करनी। कहनगे जे इस गरीब नू देना, मेरे खानदान अंदर फलां गरीब है, पहला उन्होंने दिता जाए। इस वास्ते इदा पूरा ख्याल करया करो, पूरी तवज्जो कीता करो, पूरी तवज्जो करया करो इस चीज दी। हजरात अल्लाह ताला ने कुरान पाक दी अंदर ऐलान फरमाया है, अल्लाह फरमांदे ने वल बुद न जालना हाल
لکم من شعائر اللہ لکم فیہا خیر فاذکروا اسم اللہ علیہا صوافا فاذا وجبت جنوبها فکلوا منہا وَأَطْعِمُوا الْقَانِيَ وَالْمُغْتَرَّ كَذَلِكَ سَخَّرْنَاهَا لَكُمْ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ اللہ تعالیٰ نے قرآن دی اندر اس بات دا واضح اعلان کر کے فرمایا ہے۔ اللہ فرماندے نے جیڑے شاعر اللہ تعالیٰ دیاں نشانیاں جانی جیڑے چار پائے جانور نے چار پائے جیڑے چاو پائے جانور نے اللہ فرماندے نے انہاں نو جدوں تسی ذبح کرنا میں اللہ فرماندے نے انہوں ذبح کرن تو بعد اندر اللہ فرماندے نے انہاں لوکاں نو دے وہ جیڑے لوگ تواڈے کولوں سوال نہیں کر دے انہاں نو بھی دے وہ فرمایا جڑے لوگ سوال کر دینے انہاں نو بھی دے وہ نال فرمایا کہ جڑا تسی آپ بھی گوشت کھاو غریباں مسکیناں نو بھی اس دی اندر شامل فرماؤ۔ حضرات ذرا ایک بات تے غور کرے آجے توجہ کرے آجے جڑا عید دی قربانی ہوندی ہے قربانی والا جڑا جانور ہوندا ہے ایدا گوشت جڑا غیر مسلم نو بھی بندہ دے سکدا بے غیر مسلم نو بھی دے سکدا بے اپنے وجہ ویسے نہیں دینا اگر غیر مسلم سوال کر دے انہوں بھی دے وہ کوئی قباحت کوئی ممانت نہیں کسی قسم دی ممانت نہیں وہ دے تو علاوہ ویسے تسی انہوں گوشت نہیں دینا بغیر منگن تو حق بندہ بے تواڈے غریباں مسکیناں دا حق بندہ ہے غریباں دا حق بندہ ہے۔ اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو ذرا غور کرے آجے توجہ کرے آجے اے جڑا مومنات عید دا دن آندا بے خوشی والا دن آندا بے اگر عید الاضحیٰ تے بندہ نظر مار کے دیکھ دے یا عید الفطر تے نظر مار دے ایدی مین وجہ کی ہے کہ اللہ اپنی بندیاں نہ راضی ہندے نے اپنی بندیاں تے راضی ہو کے تے معاف فرماندے نے۔ نوجوانوں میں برادرانہ طور تے درخواست کرانگا انہاں خوشیاں دے موقع تے اللہ پاک دیاں حدود اللہ دا خیال پورا کریا کرو۔ حرمت والا مہینہ ہے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو اس مہینے دی اللہ پاک نے تعظیم دا حکم فرمایا ہے اس مہینے دا ادب و احترام مکے دے مشرکاں بھی کیتا ہے لیکن اسی مسلمان ساڑی اندر بدقسمتی اسی اس مہینے دا خیال نہیں کر دے ساڑی حالت دے ساڑا عالم کیے کران دی اندر جے بیوی نہ پہلا چگڑا ہے اس مہینے دی اندر بھی لڑائیاں ختم نہیں کیتیاں خاندان دی اندر اگر جے پہلا ہی چگڑا ہے اس مہینے دی اندر بھی ختم نہیں کیتیاں۔ اللہ دی قسم اٹھا کے آنا حدیث میں سامنے رکھ کے سید المسلم دیانا مسند احمد دیانا جیڑے بندے دا ٹھڈ صاف نہیں محمد دے بارے انہوں قربانی دا فائدہ ہی نہیں دل ہی صاف نہیں اللہ نے کیا کہ لینال اللہ لحومہا ولا دماؤہا وَلَاكِ يَنَالُهُ التَّقْوَى دل ویکھنے اللہ نے دل ویکھنے اگر دل اندر بغاوت ماں دی اگر دل اندر بغاوت باپ دی دل اندر بغاوت پائی دی دل اندر بغاوت مسلمان دی کوئی فائدہ نہیں قربانی دا کیونکہ میرے آقا فرماندے نے او دا عمل اسمان تے لی جایا جاندہ ہے اللہ فرماندے نے ایدی عمل نو چھڑ دیتا جائے دو بندیاں دے عملانو ایک وہ بندہ کی جیڑا اللہ دی ذات نہ شرک کر داوے اللہ فرماندے نے توبہ کر کے میرا تابعدار بن جاوے انہی دیر تک مال نو چھڑ دے وہ دوسرا وہ بندہ جیڑا کسے نال جھگڑے تے دل اندر بغاوت تے دل اندر عداوت تے نفرت آقا فرماندے نے او دا عمل بھی چھڑ دیتا جاندہ ہے اس طرح سمجھ لو میں کہنا 1.5 لاکھ دا بچہ لیا ہے 50,000 دا لے لا لیا ہے 70-80 ہزار دا لے لا لیا ہے یا 1.5-2 لاکھ دا اونٹ لے لیا ہے 2 لاکھ دی قربانی کیتی ہے رب دی رضا واسطے اللہ کہنے نے دی 2 لاکھ دی قربانی والا اجر جیڑا چھڑ دے وہ ایدہ 9 ذوالحج دا روزے دا عمل چھڑ دے وہ ایدیاں پڑیاں نمازاں چھڑ دے وہ اللہ جی کنی دیر تک چھڑنیاں نے فرمایا جنی دیر تک دل صاف کر کے آپس اندر ایک نہ ہو جانو نی دیر تک انہ دے عمال نو میں قبول کرنا ہی نہیں پہلی آمدان دی اندر آسمان تو آگ ہوندی آکے گوشت کھا جاندی
जी कुर्बानी कबूल हो गई है। अज दे दौर च आका दी हदीस सामने रख के वेखना होवे, अगर दिल अंदर नफरतां ने समझ लो दी कुर्बानी च डाउट आ सकता है। जानदा ते अल्लाह ही है, लेकिन हदीस दे मुताबिक डाउट आ सकता है। ई दानी अल्लाह जानदा है। कई ऐसे मैं लोग वेखे ने अपने आनू याद कर कर के रोंदे ने। दुनिया ते कदे बाप नू सादा पानी ना पूछे, मां नू कदे कपड़ा जुत्ती लेके ना दवे, ओही मापे जान ते रो रो के याद करे अब्बू हुंदे अज कुर्बानी दे मौका ते। ओ यारो इन्हां नेमतां नू जाया ना करे अजे। अल्लाह दी कसम दे मापे जन्नत भी ते दोजख भी जे। खिदमतां करांगे जन्नत दे वारिस बन जाएंगे, नाफरमानियां करांगे जहन्नम दे बालन बन जाएंगे। ख्याल करो ईद वाले दिन, ख्याल करो पता नहीं मर की दो जाना जे, कोई पता नहीं जे। अल्लाह दी कसम दे की पता किदू असां इस दुनिया तो टुर जाना है। कई मरतबा इंज भी हुंदा है बड़ियां चावां नाल बंदा जानवर लैंदा है, ओ सिबा होण तो पहला ही बंदा आप दुनिया तो टुर जांदा है। ऐ तकसीमा मेरे मालिक दियां ने। ईद आनी है, कुर्बानी तो पहला अपने दिलां नू साफ कर लवो। पिछला जुम्मा उकाड़े दे करीब एक जगह पढ़ाया, दसिया यारो की फायदा कुर्बानी दा। जुम्मे तो फौरन बाद ही एक बंदा उठिया, अपना अजीज दा भतीजा नू कहंदा यार उठ के मेरे नाल सीने मेल, अज मैनू समझ आ गई है मैं कुर्बानी करनी है ते ओदा की फायदा। जुम्मा पढ़िया ते ओदा की फायदा, नमाज़ां पढ़ां ते ओदा की फायदा। मेरे कोलों गलती होई है तू माफ कर दे, तेरे कोलों ये मैं दिल साफ करना। यारो ऐ जे ईमान, इनू ईमान आखिया जांदा जे। ऐ जेड़ा बंदा इन्हां चीज़ां नू वक्ती तौर ते अपने चों मैं मका के खत्म कर देंदा है, आका फरमांदे ने अल्लाह नू इन्ना प्यारा लगदा है, अल्लाह नू जन्नत दे सेंटर अंदर जगह अता कर देंदे ने। ईद आनी है, अपने आप नू महफूज कर लईए हर मामले तो। ईद आई ते मोहमन पाइया, ईद आई ते मोहमन पाइया, सोच के कदम उठावी, जाल लगा के बैठा दुश्मन, वेखी फस ना जावी। विच खुशियां ऐ देवे दलेरी, विच खुशियां ऐ देवे दलेरी, कम करो मन माने, रोज रोज नहीं ईदा आनिया, रोज रोज नहीं ईद आनी, छड्डो हुक्म रबाने, गोश्त खाओ ते पियो शराबा। आम बुराई हो गई है शराब वाली, वह गोश्त खाओ ते पियो शराबा, सुनो कवालियां गाने, मौलवियां दी परवाह ना करना, कल्पन एवं न माने, कर ले तौबा मोमन पाइया, कर ले तौबा मोमन पाइया, छड़ शैतानी कारा, शरा मुताबक ईद मना के, शरा मुताबक ईद मना के, मिल जाने का कारा, करो मसवाका बनाओ कपड़े, करो मसवाका गुसल बनाओ, करो ईद वाले दिन करो मसवाका गुसल बनाओ, कपड़े सुथरे पाओ, बन फब के खुशबू लाके ईद पढ़न नू जाओ, ईद नमाजों पहले पहले, ईद नमाजों पहले पहले, कुछ नहीं खाना पीना, दिल दे अंदर मोमन कारण, रखना कोई ना कीना, दिल दे अंदर मोमन कारना, रखना ना कोई कीना, पढ़ तकबीरा टुर दिया जाना, पढ़ तकबीरा टुर दिया जाना, मन के हुक्म रबाना, हर हर पासे अल्लाहु अकबर, हर हर पासे अल्लाहु अकबर, गूंजा पांदिया जाना।
دعا کرو اللہ منو اور تہانو صحیح معنیاں دی اندر عمل دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ.